خان بھائی۔ جی بھائی۔ گل سنیا جے۔ ایہہ کی واسطے عرفان بھائی چکی پھردے جے؟ میرے بھائی، تینوں نہیں پتا، 12 ربیع الاول آ گیا اے۔ ایہہ لائٹاں میں لے جا رہیا، مسجد تے لاواں گا۔ عرفان، آہ کیہڑا توں لائٹاں تے اینا خرچہ کیتا اے، ایہہ کسے توں غریب غربے دی مدد کر دینی سی۔ خان بھائی، میری گل سنو تسی، ایہدے نال جیہڑے تسی پیسے لا رہے جے نا ایہدے، ایہہ تسی کسے غریب دی بیٹی دی شادی کرا دیندے، اوہ زیادہ بہتر سی ایہدے نال۔ میرے بھائی، مدد تاں کہہ رہے ہو، 1500 نال میں کیندی مدد کراں؟ ٹھیک بھائی، 12 ربیع الاول دے دناں چ ہی ساریاں نوں غریب دی بیٹی دی شادی دا خیال آندا اے، اگے پچھے کیوں نہیں آندا؟ مینوں اک گل دس، جیہڑی توں پچھلے دناں چ آدے بھرا دی شادی کیتی اے، جیہڑی اوہدی گڈیاں کرائیاں نیں، کنا خرچہ آیا؟ تقریباً 1 لکھ دا آیا یار۔ اچھا، تے جتھے ولیمہ کیتے، جیہڑی مارکیٹ سی، اوندا کنا خرچہ آیا؟ اوندا تقریباً آیا سی 2 لکھ روپیہ۔ اس بعد جیہڑا توں اوتھے کھانا دتا اے تساں نے، اوندے تے کنا خرچہ آیا؟ ایہہ تقریباً آیا اے 8 لکھ روپیہ تقریباً۔ میرا بھائی، جس ٹائم توں اپنے بھرا دی شادی کیتی اے، اوندے تے خرچہ کیتا گڈیاں دا، مارکی اوتھے بک کروائی، کھانے دتے نیں، اوہ توں لکھاں اوتھے خرچہ کیتا اے۔ تینوں اس ٹائم خیال نہیں آیا کہ اسی کسے غریب دی بیٹی دی شادی کروا دئیے؟ ہن 12 ربیع الاول آیا اے تے تہانوں ہن یاد آ گئی غریب دی بیٹی دی شادی۔ یار، کچھ خیال کرو۔ حفیظ بھائی، اسی اس دن نوں فرض یا واجب سمجھ کے نہیں منانے، بلکہ اک اچھا عمل سمجھ کے منانے آں۔ جیہڑیاں چیزاں شریعت دے دائرے چ آندیاں نیں، اسی اوہنوں ہی مننے آں تے اوہدے تے ہی عمل کرنے آں۔ ایہہ دن آپ صلی اللہ علیہ وسلم دی ولادت دا دن اے، اس وجہ توں اسی اس دن نوں خوشیاں منانا اچھا سمجھنے آں۔ اور ہاں، ایہدے وچ جیہڑا خلاف شرع تے غیر مناسب کم ہوندے نیں، اوندا اسلام نال کوئی تعلق نہیں۔ رہ گئی گل غریب دی بیٹی دی شادی دی، اوہ اسی نیک کم پورا سال ہی کرنے آں۔ ہاں یار، توں صحیح کہہ رہیا ایں۔ جیہڑے لوک اس دن خرافات کردے نا، انہاں دی وجہ توں ایہہ غلط میسج آندا اے۔ بس یار، جیویں تینوں سمجھ آ گئی نا، ایویں اللہ کرے ساریاں نوں مسئلہ سمجھ آ جائے۔ انشاءاللہ۔